میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، اج دی داستان ایہہ بڑی مزاحیہ تے دلچسپ کہانی اے، تسیں ایہنوں ضرور پسند کرو گے۔ اس داستان دی فرمائش کردے نیں شیخوپورہ توں طارق محمود خان، رسولپور جٹاں توں تجمل حسین، بابا محمد اسلم رحمانی، بابا مجید، چک نمبر 500گ توں محمد یاسین، چھوٹا بلہورپور توں اسد عرف اچھی شاہ، اٹلی توں چوہدری عامر ورک بتالیہ، ظفر ببلی بھٹی، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، سپین توں شبیر حسین آزاد، یونان توں اشفاق احمد، سعودی عرب توں ریاض احمد، بحرین توں حمزہ خان، سائپرس توں عامر چیمہ، ناروے توں تصور عزیز وڑیچ، چڑھدے پنجاب توں ڈاکٹر نرمل سنگھ پنجابی ستھ لامبڑا، موتا سنگھ سرائے پنجابی ستھ یو کے، بھوپندر سنگھ، بٹو لہری، ہریانہ انڈیا توں جگجیت سنگھ، ڈاکٹر گرچرن نورپور، دلجیت نورپور، کلاش بہادر، پینٹا فاضلکا، شباز صوفی، رمیش دیوانہ، سرسا رانیاں توں کیول ساما، جموں توں رمنیک سنگھ، ڈاکٹر چنی، راجستھان توں گردیال سنگھ انسان، چندی گڑھ توں ہروندر سنگھ، ہریانہ انڈیا توں راجو سنگھ امبالہ۔ میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ چھوٹے ہوندیاں اسیں اپنے وڈیاں کولوں رات نوں جنا چر کوئی کہانی سن نہیں سی لیندے، بات سن نہیں سی لیندے، سانوں نیند نہیں سی آؤندی۔ ساڈے بزرگ بھاویں ساری دیہاڑی دے تھکے ہوندے سن، اوہ رضائی وچ بہہ کے سانوں اپنے نال بٹھا کے جدوں کہانی سناؤندے، اوہناں دی مٹھی مٹھی آواز وچ اسیں کہانی سندے سندے سوں جاندے۔ جے کہانی پوری نہ سن سکدے تے فیر دوجے دن دوبارہ اوتھوں ہی کہانی سنن لئی ضد کردے۔ میرے دوستو، اوہ زمانے بڑے چنگے سن۔ اودوں بزرگاں کول وی ٹائم ہوندا سی، بزرگ وی بچیاں نوں ٹائم دیندے سی، بچے وی بزرگاں دے نیڑے ہوندے سی۔ پر اج دے زمانے وچ بچیاں کول موبائل ہوندے نیں، بچے اپنیاں رضائیاں چ منہ دے کے بیٹھے ہوندے نیں، بابے اپنے حقے نال دھیانے لگے ہوندے نیں۔ ایہہ جیہڑا پیار محبت دا تے قربت دا رشتہ سی، اوہ دوریاں چ وٹ گیا اے۔ چلو کوئی گل نہیں، اسیں ایہہ کہانیاں تہانوں یوٹیوب دے ذریعے سنانے آں تے آؤنے آں اسیں ہن اج دی کہانی ولے۔ بھئی اک جٹ اپنے کھیت وچ ڈھگیاں نال ہل واہن ڈیا سی تے اک شیر اودھر آ نکلیا۔ شیر بہت بھکھا سی۔ اوہ آ کے کسان نوں کہن لگا، بھئی اک ڈھگا مینوں دے دے، میں کھانا، مینوں بھکھ لگی اے۔ کسان پریشان ہو جاندا اے، شیر کیویں کہندا اے تے اگوں جٹ کی کہندا اے۔ ایہہ پیش کردے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے ایہہ کہانی لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ اک جٹ سی کھیت اپنے نوں ڈھگیاں دے نال واہندا۔ صبح دی ٹھنڈی وا سی چلدی، گیت خوشی دے گاندا۔ اینے چر نوں شیر اک بھکھا کول کسان دے آیا۔ شیر نوں ویکھ کے جٹ دا یارو دل بڑا گھبرایا۔ آکھن لگا شیر وی جٹا، آکھن لگا شیر وی جٹا، ڈھگا مینوں دے دے، کر کے کھاواں صبح میں ایہنوں ٹوٹے چار میں ایہدے۔ جے نہ دیویں ڈھگا اپنا، تینوں مار مکاواں، فیر میں تیرے دوویں ڈھگے رج کے سجنا کھاواں۔ آکھن لگا جٹ وی ڈردا، جے توں ڈھگا کھاویں، لیا دیواں گا میں گھروں، تھوڑا توں رک جاویں۔ اک ڈھگے نال ہل نہیں بہندا، ڈھگیاں دی ایہہ جوڑی۔ لے آواں گا گاں میں اپنی یا لے آواں گھوڑی۔ آ کے شیر توں چھیتی آویں او۔ آ کے شیر توں چھیتی آویں، دیر ذرا نہ لاویں۔ کھا جاواں گا جوڑی تیری، فیر نہ توں پچھتاویں۔ کھا جاواں گا جوڑی۔ گئی تیری، فیر نہ توں پچھتاویں۔ کہندا جٹ میں چھیتی آواں، دیر ذرا نہ لاواں۔ وڈھ کے گاں میں اپنی شیرا تیرے اگے پاواں۔ وڈھ کے گاں میں شیرا تیرے اگے آ کے پاواں۔ میرے دوستو، جٹ نے شیر نوں کہیا، میں گھر جا کے تینوں گاں لیا دینا واں، جے توں ڈھگا کھا لیا تے میں ہل کیویں واہواں گا؟ شیر کہندا، ٹھیک اے، پر چھیتی آویں، میں بڑے دناں دا بھکھا واں، جے توں دیر لائی تے میں تیرے دوویں ڈھگے کھا جاں گا۔ جٹ ڈردا ڈردا گھر گیا۔ گھر جا کے ساری کہانی اپنی بیوی نوں سنائی۔ بیوی کہن لگی، جٹا، توں کڈا بیوقوف ایں، شیر نال وعدہ کر آیا ایں، جے توں گاں لے گیا تے ساڈے بال ددھ کتھوں پین گے؟ جٹ کہندا، جے اوہ ڈھگا کھا گیا تے میں ہل کیویں واہواں گا؟ جٹی کہن لگی، توں جا کے شیر نوں کہہ، میری بیوی تیرے لئی اک صحت مند گھوڑا لے کے آ رہی اے تے باقی میں آپ نبڑ لاں گی۔ جٹ جا کے شیر نوں کی کہندا اے، جٹی کیویں جاندی اے، صادق بھٹی پیش کردا اے۔ جا کے کہندا جٹ وی شیرا، بیوی میری آوے، تیرے لئی اوہ موٹا گھوڑا لیا کے اگے پاوے۔ جٹی نے اک پگ جو بنھی، داتی ہتھ چ کر لئی۔ گھوڑے اتے کھرجی ٹنگ کے تیراں دے نال بھر لئی۔ کرن کاہو کھیت چ پہنچی، او، کرن کاہو کھیت چ پہنچی، اچی رولا پاؤندی۔ کتھے شیر چار نیں جٹا، داتی نوں لہراؤندی۔ ایتھے مینوں اکو دسدا، اوہ وی مریا مکا۔ ہڈیاں دی ایہہ مٹھ اے بنیا، اوہ وی سڑیا سکا۔ ایہنوں کھا کے کجھ نئیں بننا، چار ہوون تے کھاواں۔ اینی گل دے بعدوں جٹی ٹنگیاں دوویں باہواں۔ ڈر کے شیر جو اگے بھجیا، پچھاں نوں مڑ مڑ ویکھے۔ ایہہ بلا کتھوں آئی، پے گئی میرے لیکھے۔ ایہہ بلا کتھوں آئی، پے گئی میرے لیکھے۔ میرے دوستو، اک گدڑ جیہڑا لک کے سارا ماجرا ویکھ رہیا سی، اگوں دی ہو کے شیر نوں کہن لگا، جا او شیرا، بڑا جنگل دا بادشاہ بنیا پھرنا ایں، اک زنانی کولوں ڈر کے بھج گیا ایں۔ شیر کہندا، اوہ زنانی نہیں، ڈین اے۔ گدڑ کہندا، توں میرے نال چل، میں تینوں وکھاؤنا واں، اوہ ڈین نہیں، زنانی اے۔ شیر کہندا، اک شرط تے۔ گدڑ کہندا، اوہ کیہڑی؟ شیر کہندا، توں اپنی پوچھ میری پوچھ نال بنھ۔ گدڑ کہندا، اوہ کیوں؟ شیر کہندا، تیرا کی پتا، توں مینوں پھسا کے آپ بھج جاویں۔ جے نساں گے تے دوویں نساں گے، جے پھساں گے تے دوویں پھساں گے۔ گدڑ نے مجبوراً اوہدی شرط من لئی۔ اوہناں دوواں نے پوچھاں بنھ لئیاں۔ جدوں جٹی دے نیڑے گئے، اوہنے شیر تے گدڑ نوں آؤندیاں ویکھیا۔ جٹی کہن لگی، شاباش گدڑا، توں اپنا وعدہ پورا کر دتا اے، ایہنوں پوچھ نال بنھ لیا اے۔ چھیتی آ جا، مینوں آپ بڑی بھکھ لگی اے۔ چار شیر کھانے سن، پر لگدا اے مینوں اج اکو ای قسمت وچ اے۔ اوہنے اینی گل کہہ کے اپنی داتری ہوا وچ لہرائی تے شیر فیر بھج پیا تے گدڑ نوں وی گھسیٹدا لے گیا۔ گدڑ پچھوں واجاں مارے، شیرا رک جا، ڈین نہیں زنانی اے۔ شیر کہندا، توں مینوں مرواؤن لگا سی، میں تیرا کر علاج لینا واں۔ توں وی اوہدے نال رلیا ایں، تاں ای تے اوہ زنانی کہندی سی شیر نوں پوچھ نال بنھ لیا ایں۔ اوہنے آکھیا، اوہ جھوٹ بولدی سی۔ اوہنے کہیا، میں تیری گل نہیں مندا، توں بھجن آلی گل کر۔ اوہ دوویں رولا پاؤندے نس گئے۔ اس طرح بہادر جٹی دی عقلمندی دی وجہ توں ڈھگے بچ گئے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔